ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. دروشی پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور من نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. نہایت ہی واجب الاحترام ذی وقار علماء کرام، سناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سننے واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالہ نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. ماہ رمضان المبارک دا اج دوسرا جمعہ ہے. پچھلے جمعے اللہ تعالیٰ دی توفیق نال حضرت سیدہ کائنات فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دی بارگاہ نذرانہ عقیدت پیش کیتا گیا سی. اشتہار دے مطابق ساڈا اج دا موضوع نبی کریم صلی اللہ علیہ وسلم دے علم غیب شریفہ دے مطابق ہے. دو تو زیادہ مرتبہ میں جمعہ شریف کے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عظمت دے حوالے نال ایک گل کر چکے ہیں کہ ساڈے آقا مولا صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جنیاں بھی شانہ اور فضیلتاں عطا فرمائیاں نے، وہ فضیلتاں کلی نے. بولو کی نے وہ فضیلتاں کلی نے. ایک فضیلت ہندی ہے جزوی اور ایک ہندی ہے فضیلت کلی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مقام کلی مقام نے. بولو نا سبحان اللہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم دیا شانہ کلی شانہ نے. ایک جوزے ایک کلے سرکار دی ہر عظمت دی معراج، ہر حسن، ہر کمال، ہر خصائص، ہر شمائل، ہر اخلاق حسنہ دی معراج نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. جے کسی دا حسن ویکھ لو تو حسن وی سرکار آلہ نے. جے کسی دا اختیار ویکھ لو اختیار وچ مصطفیٰ آلہ نے. جے کسی دی بے مثلیت ویکھ لو بے مثلیت وچ بھی مصطفیٰ آلہ نے. جے کسی دا چانن ویکھ لو نورانیت ویکھ لو نورانیت وچ بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم ساری کائنات چو آلہ نے. تے جے علم دی گل کریے علم بھی مصطفیٰ دا ساری کائنات چو آلہ ہے. بولو سرکار دا علم بھی ساری کائنات چو، اچھی بولو ساری کائنات چو، ساری کائنات چو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا علم پاک. بولو سرکار دا علم پاک آلہ ہے. رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا یا ایھا النبیو. میں پوری آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، برکت واسطے پڑھی ہے میں. یا ایھا النبیو انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. میں تے صرف لفظ نبی تے گفتگو کر کے اپنی گفتگو دا آغاز کرنا چاہتا. یا ایھا النبیو، اللہ فرماندا ہے اے غیب دیاں خبراں دین والے. اے گفتگو وچ نقطے بڑے قیمتی ہونے نے تے لبنا اونوں اے کچھ جنے جاگدیاں ہونے، ورنہ ستیاں دے کٹے ہی جمدے نے. مشہور مثال ہے یا ایھا النبیو، فرمایا اے نبی. اعلی حضرت عظیم البرکت رحمت اللہ تعالی علیہ اس کا ترجمہ کیتا ہے اے غیب دیاں خبراں دین والے. اچھی بولو نا سبحان اللہ. اے غیب دیاں خبراں دین والے. بعض تراجم مارکیٹ میں دستیاب نے، بڑے لوگوں ترجمے کیتے نے قرآن دے، بے شمار لوگ نے. ہر کسی دا دل کردا اسی قرآن دا ترجمہ کر لئیے تاکہ ساڈا نا
उन्हां लोकां च आ जाए जिन्हां कुरान की खिदमत की थी। लेकिन यह जज्बा हुंदा है, लेकिन जो सरकार की शान आउंदी है ना, उन्होंने छुपाने की कोशिश करते हैं। लेकिन आला हज़रत रहमतुल्लाह अलैह निखार के पेश करते हैं कायनात के सामने। कोई उसके अंदर रुकावट नहीं, कोई पर्दा नहीं, कोई दीवार नहीं, कोई हिजाब नहीं, बल्कि अजमत खुदा वाज़े करके कायनात के सामने पेश की थी। कोई गुस्ताखी नहीं उसके अंदर। अजमत मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम कायनात के सामने वाज़े पेश की थी, कोई छुपाया नहीं उसके अंदर। अजमत सहाबा, अजमत अहले बैत, अजमत औलिया, सिद्दीकीन, शुहदा, सालिहीन, आला हज़रत रहमत फंड करके खोल खोल के कायनात के सामने पेश की थी। क्यों? आला हज़रत जानते हैं, अल्लाह फरमाता है ज़ालिकल किताबो ला रैब फी, इस किताब के अंदर कोई शक नहीं। जिन्हें मारनी है धोखा करके चवल मारनी है, कुरान सारा अजमत मुस्तफा दा ऐलान है। किते मौलवियां कोलों गलत तर्जमे सुन के नौजवानों, अल्लाह फरमांदा कुरान विच शक ना करे जे, कि किताब वो वे जिहदे शक है ही कोई नहीं। हाँ, ते जिन्हें उंगली फड़िया उहदे नाल टुरना नहीं। बड़े 2 नंबर 10 नंबर टुरे फिरते जे पे शिकारी, लेकिन रूप शिकारियां वाला नहीं, रूप मौलवियां वाला उन्हां दा। रूप शिकारियां वाला नहीं, रूप मौलवियां वाला है। ते पछाण नहीं हुंदी अपना कौन है बेगाना कौन है। बस ये सोच लिया जे जेड़ा कुरान पढ़ के अजमत मुस्तफा दा ऐलान करदा ना पिया, बोलो तो सही, जेड़ा कुरान पढ़ के अजमत मुस्तफा दा ऐलान करे, इल्मे मुस्तफा दा ऐलान करे, शाने मुस्तफा दा ऐलान करे, मुकामे मुस्तफा दा ऐलान करे, समझो ये साडा अपना है। ते जेड़ा कुरान पढ़ के नक्श लब के लोकां नूं दसदा होवे, एक जेड़ा सारा हफ्ता तैयारी करे, मैनू आ भी हदीस लभे जिहदे सरकार दा इल्म साबित होवे, आयत लभे जिहदे सरकार दा इल्मे गैब साबित होवे, वो चंगा ते होई है ना। जिहदा कलमा पढ़िया होवे सारा हफ्ता तैयारी करे, मैं वो ऐतां लभणियां जिन्हां च इल्म साबित ना हो, तो आप ही वेख लो अपना कौन ते बेगाना कौन। या अय्युहन नबीयो, लोगों ने तर्जमे कीते ने, नबी दा तर्जमा खा गए ने विचों, लफ्ज़ नबी दा तर्जमा कीता ही नहीं। या दा तर्जमा कर लिया, या दा तर्जमा कर लिया, या अय्युहन नबीयो, अगे इन्ना दा तर्जमा कर लिया, अरसलना का दा तर्जमा कर लिया, शाहिदा दा तर्जमा कर लिया, मुबश्शिरा दा तर्जमा कर लिया, नसीरा दा तर्जमा कर लिया, वदाइजन इल्ला दा तर्जमा कर लिया, बेज़ने ही दा तर्जमा कीता है। बे दा माना लिखिया नाल साथ, यानी बे दा तर्जमा लिख लिया है, नबी दा तर्जमा नहीं लिखिया। सारी आयत का तर्जमा हो गया, बल्कि मैं आना सारे कुरान का तर्जमा हो गया, सारे कुरान का। वाह दा माना और लिखिया है, लोग लिखिया वाह दा माना और है, बे दा मतलब जात है, मिन दा मतलब से या तक लिखिया है। लेकिन सवाल है वे लफ्ज़ नबी का तर्जमा क्यों नहीं किया? बाकी जो सारे कुरान का तर्जमा कर लिया, लफ्ज़ नबी का तर्जमा की ख्याल है मौलवियों को आउंदा नहीं सी? मैं आना आउंदा उन्होंने तर्जमा, आउंदा उन्होंने, लेकिन जान के नहीं लिखिया। आला हज़रत रहमतुल्लाह अलैह ने लिखिया है, आला हज़रत रहमतुल्लाह लिखिया है, आपने तर्जमा खादा नहीं, छुपाया नहीं, उसके उत्ते कोई पोशीदगी का इजहार नहीं किया, बल्कि वाज़े किया है, या अय्युहन नबीयो, ए नबी नहीं, ए गैब दियां खबरां देने वाले नबी। हुण तुसीं आखो भी इन्हां नहीं किया, आला हज़रत क्यों किया है? इस वास्ते कि आला हज़रत जिहदा खादा है उहदियां नातां भी बड़ियां ने, उहदियां नातां भी बड़ियां ने। ते जेड़ा खा के तेरा खाए तेरे गुलामों से उलझे, ए मुनकिर अजब खाने हुर्राने वाले, खाना भी साडी सरकार दा ते मुनकिर भी उधर ही होना। आला हज़रत अज़ीमुल बरकत रहमतुल्लाह तआला अलैह फरमांदे ने मैं इंज नहीं कीता, बोलो तो सही, फरमांदे ने मैं इंज नहीं कीता, मैं एक काम कीता है, वो नजरिया कायनात के सामने पेश कीता है, जेड़ा अल्लाह की डिमांड है, जेड़ा इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम की डिमांड है, जेड़ा सहाबा ने अकीदा पेश किया है, जेड़ा शरीयत इस्लामिया का अकीदा है, वो कायनात के सामने पेश किया है। बड़ा मशहूर जमाना जुमला है, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह च असीं अर्ज़ करने होने कमली वालिया ते खावा तेरे की गावा या
تیرا دعوت انہوں ہے جڑا میرے آقا دا کھاندہ ہے تے گن بھی گانے نے پڑھیے تیرا کھاما تیرے گیت گاما تیرا کھاما تیرے گیت گاما تیرے رسول اللہ تیرا ماشاء اللہ ماشاء اللہ گاما تیرا کاما تیرے اللہ حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ ایسے واسطے ترجمہ کیتا ہے کھاتا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا صدقہ نے پھر ہونا دی عظمتاں قرآن وچوں کڑ کڑ کے کائنات دے سامنے پیش کر دینے پہ ترجمہ کیتا نے یا جو نبیو اے غیب دیاں خبراں دین والیا کیوں خبر دین والا میں بھی ہاں خبر دین والے تسی بھی ہو خبر دین والا اخبار بھی ہے خبر دین والا ٹی وی بھی ہے خبر دین والا انٹرنیٹ بھی ہے خبر دین والا سیٹلائٹ سسٹم بھی ہے خبر دین والا موبائل بھی ہے لیکن جیڑا بھی خبر دے انہوں نبی نہیں کہہ سکتے انہوں مخبر آکھیا جاندہ ہے مخبر آندے نے جیڑا خبر دے اگر عام خبر دین والا خبر دے وہ نبی نہیں ہو سکتا ورنہ اخبار بھی نبی پھر ٹی وی بھی نبی پھر ریڈیو بھی نبی پھر سیٹلائٹ سسٹم بھی نبی پھر مینوں بھی آکھو گے خبر دیتی ہے میں تانوں آکھاں گا خبر دیتی ہے اعلی حضرت بڑے سیانے نے فرمایا خالی مانا یہ نبی نہیں یہ خالی مانا خبر دین والا نہیں بلکہ نبی دا مانا ہے غیب دی خبر دین والا ہائے ہائے اللہ اکشار یار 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 روشیار کی مانا ہے نبی دا خالی خبر دین والا نہیں خبر تے کئی دین دینے ایدہ مانا ہے نبی ہوئے جڑا غیب دی خبر دین دا ہو لفظ نبی دا ترجمہ اسے واسطے نہیں نے کیتا اعلی حضرت کیوں کیتا ہے پتہ لگ جائے ساڈا سرکار نال تعلق ہے اسی او شانہ مننے ہیں جڑیاں اللہ نے عطا کی دیاں آپ نے ایمیں نہیں ترجمہ کیتا سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے پڑھیے مل کے سرور کہوں سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے باغ خلیل باغ خلیل کا گل زیبا سونیا تیرے تو وصف عیب تناہی سے ہے بری
میرے شاہ میں کیا کیا حیران ہوں میرے شاہ میں کیا کیا لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا کہ خالق کا بندہ اور خلق کا آقا کہوں تجھے پڑھیے خالق کا بندہ اور خلق کا آقا خالق کا بندہ اور خلق کا آقا خالق کا بندہ اور خلق کا آقا کہوں لفظ نبی دا ترجمہ اعلیٰ حضرت عظیم البرکت رحمت کی کیتا ہے غیب دیاں بولو بولو غیب دیاں اور اچھی بولو غیب دیاں صرف خبر دینا نہیں غیب دیاں خبرہ دین والا اور نبی دے دو معنی میں لگا پیش کرن توجہ المخبارو عن الغیب والمخبرو عن الغیب نبیو جڑا اللہ کولو غیب دی خبر لیندا ہوئے تے اپنے امتیاں نو غیب دی خبر اے بھی نبی یہ ہے نبی جو اللہ سے غیب کی خبر لے اور امت کو غیب کی خبر دے شفا شریف کتاب الشفا بتعریف حقوق المصطفیٰ صلی اللہ علیہ وسلم امام قاضی ایاز مالکی اندلسی رحمت اللہ تعالیٰ علیہ جلد نمبر 1 صفحہ نمبر 161 فاروقی کتب خانہ ملتان دا پرانا ایڈیشن یہ دے 5 ایڈیشن مختلف دنیا دے ملکان دے چھپے میرے کتب خانہ جو موجود نے ہر ایک دے اندر ایک جملہ لکھیا ہے النبوۃ ہی اطلاع علی الغیب نبی انہوں آن دینے جڑا غیب جاندہ ہوئے بولو نبی کی نو آن دینے جڑا غیب اچھی بولو نبی کی نو آن دینے جڑا غیب لفظ غیب تو انہا کہیں بیلی پیڑا پہندنے جو میں کوئی تضاب نہیں ہوں دا بیچ تے کتے منہ تے نہ پہ جائے میں کیا اسی دنے رات سرکار دے علم غیب دیاں گلاں کرنے ہیں ساڑھے منہ نو کچھ نہیں ہوتا کیونکہ سانو سرکار نے دعا دیتی ہے لا یفتد اللہ فاق میری عظمتاں بیان کرنا آلے ہو کری جاؤ اللہ توڑے منہ سلامت رکھے ساندے سرکار نے دعا دیتی ساندے آقا سے دعا دیتی اللہ توڑے منہ سلامت رکھے تو ساڑھا خطیب کوئی بھی فوت ہو جائے رب کعبہ دی قسم ہے بالکل چیلنج والی گل کرنا پیا جنہ چر زندگی یہ چیلنج ہے کسے خطیب دا منہ کدی نہیں بگڑیا ادھر مرن دی دیر ہے تو نال ہی آندے نے چہرہ نہیں دکھایا جا سکتا ہاں طبی وجوہات کی بنا پہ چہرہ نہیں دکھایا جا سکتا لیکن جنہ سرکار دیا نعتاں پڑھیاں جنہ قرآن پڑھ پڑھ کے سنایا جنہ حدیثاں پڑھ پڑھ کے سنائیاں پھر ایک اور بھی مسئلہ ہے توجہ نال مناظرے اس گلتے ہوندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غیب جڑا علم ہے وہ کلی ہے کہ جزئی ہے گل بڑی قیمتی ہے جو توجہ فرما ہوتے ایک کلی ہے یا جزئی ہے کلی دا مطلب کل سارا تے جزئی دا مطلب او دا ایک حصہ ایک غور نال اس گل نو سمجھ لیا جائے نا ایک لمحے واسطے تے رب کعبہ دی قسم ہے روڑا جڑا نہ مک سکتا ہے کلی تے جزئی والا یہ اصل مسئلہ سمجھے نہیں گیا کہ مسئلہ ہے کی کلی ہے یا جزئی ہے کلی اور جزئی یہ پتہ ادو لگتا ہے جدو یہ موازنہ کیتا جائے کمپیریزن کیتا جائے تقابل کیتا جائے ایک شے کلی ہوندی ہے کدی وہ شے جزئی بن جاندی مثلا ذرا توجہ نال یہ مسجد ہے ہماری مسجد بغدادی یہ محراب ہے محراب کل مسجد نہیں محراب اینے کوئی حصے چاہے ساری مسجد ہے گل سمجھ آ رہی کوئی نہیں آ رہی ہوں محراب مسجد دا جو پلر ہے اتھم یہ مسجد دا
विच ना ये मस्जिद का जुज है, एक जुज है ते कुल की है ये सारी मस्जिद एक कुल ये विचों एक जुज है। हुण मस्जिद की हसीयत कुल दी एदी हसीयत जुज दी। हुण एक पासे वे मस्जिद एक पासे वे पिलर थम ये जुज मस्जिद कुल है। हुण मस्जिद का मुआजना करने महल्ले नाल, महल्ला जवाला नगर, ये हुण जवाला नगर महल्ला जिहड़ा ये वे कुल ते मस्जिद ओदा एक जुज है। हुण मस्जिद पहला सी कुल, हुण की बन गई? बोलो हुण की बन गई? जुज। पहला यही मसीत कुल सी, जो महल्ले के मुकाबले में आई मुआजना हो गया ना, तकाबल हो गया, कंपैरिजन हो गया, ये बन गई जुज। हुण महल्ले नूं लियाओ पूरे फैसलाबाद शहर के मुकाबले च। हुण महल्ला पहले कुल है, हुण पूरे शहर के मुकाबले की है? बोलो हुण की है? जुज है। हुण पूरे फैसलाबाद लियाओ पूरे मुल्क के मुकाबले च। पहला ये सारा फैसलाबाद शहर कुल सी, हुण मुल्क के मुकाबले की है? जुज है। हुण मुल्क पाकिस्तान हुण कुल है, फैसलाबाद होता है कि जुज है। हुण मुल्क पाकिस्तान नूं लियाओ पूरी दुनिया के मुकाबले में, हुण पूरी दुनिया पूरी कायनात एक कुल है, पाकिस्तान का इलाका उसका एक जुज है। बिला तस्बीह बिला मिसाल एक कुल्ली ते जुजी दा मसला है वे कि अल्लाह दे इलम दे सामने मुस्तफा दा इलम कुल्ली नहीं बल्कि जुजी है, ते सारी कायनात दे इलम दे सामने सरकार दा इलम कुल्ली है। समझ आई? अगे आके अगे आ जाओ, अगे आ जाओ, इत्थे आओ सामने। लोगों ने अज तक साडे अकीदे नूं तवज्जो ना समझी आई नहीं। यही मेरा बिल्कुल दावा है। लोग साडा अकीदा इल्मे गैब के बारे समझिया ही नहीं। इंज ढकोसला लाता कि बरेलवियां ने आ अकीदा कढ़िया है। लानतुल्लाह अलल काज़िबीन। गल जरा मेरी तवज्जो ना सुन लो। अल हज़रत अज़ीमुल बरकत रहमत की किताब है जी मक्का मुकरमा काबा शरीफ के साए थले बह के हरमे काबा विच आपने लिखी इल्मे गैब मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम उत्ते जिहदा नाम है अद-दौलतुल मक्किया बिल मादतिल गैबिया। इल्मे गैब ते किताब और 8 घंटिया में लिखी बगैर किसी किताब की मदद से लिखी। अद-दौलतुल मक्किया ओदे सफा नंबर 43 उत्ते आपने बात लिखी है जी मैं लगा दसन। और सदुल अफादल हजरत सैयद मुहम्मद नईमुद्दीन मुरादाबादी रहमतुल्लाह तआला अलैह आपकी किताब अल कलिमतुल उलिया इल्मे गैब मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम की किताब जड़ी अज नायाब है उसके अंदर भी आपने बात तहरीर फरमाई सफा नंबर 33 उत्ते कि साडा अकीदा है वे। मेरा दिल है कि मैं सदुल अफादल रहमत इबारत तुहानू पढ़ के सुना दिया कि आपने इबारत लिखी की है। आप फरमाते ने कि हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के इल्म को इल्मे इलाही से कोई निस्बत नहीं, इल्मे इलाही से कोई निस्बत नहीं। फरमाते ने जर्रा को आफताब से और कतरा को समंदर से जो निस्बत है वो निस्बत भी यहां मुतसव्वर नहीं हो सकती। ये साडा अकीदा है, मुतसव्वर नहीं हो सकती। आंदे ने कहां खालिक कहां मखलूक, मुमासलत और मसावात का जिक्र ही क्या। इल्मे इलाही के हुजूर तमाम मखलूक के अलूम अकल हैं, कलील हैं। फरमाते ने कोई हकीकत नहीं रखते, लेकिन बाई हमा अताए इलाही से हजूर अनवर सल्लल्लाहु अलैहि वसल्लम को जमी कायनात
معلوم ما کانا وما یکون اللہ نے عطا فرما دیے ہیں۔ انج کہہ لو ایک پاسے سمندر ہے، ایک پاسے قطرے دا کروڑواں حصہ ہے۔ اللہ دا علم سمندر ہے، سرکار دا علم رب دے علم دے سامنے اس قطرے دا کروڑواں حصہ بھی نہیں۔ لیکن جدو مخلوق دے علم دی گل آوے، نبیاں رسولاں دے علم دی گل آوے، سرکار دا علم بحر بے کنارے، ایسا سمندر ہے جدا کنارہ ہے ہی کوئی نہیں۔ ہائے ہائے، ایسا سمندر ہے جدا کنارہ، بولو جدا کنارہ ہے ہی کوئی نہیں۔ یہ ہمارا عقیدہ ہے۔ ہوں میں 5 آیتاں قرآن پاک دیا پڑھ کے لگا سنا، 5 آیتاں قرآن پاک دی علم غیب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہوتے ہیں۔ رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضی من رسول۔ فرمایا اللہ عالم الغیب، اپنے غیب ہوتے اللہ کسے نو اطلاع نہیں دینا، یا اللہ کسے نو مطلع کرنا بھی ہے یا نہیں، علم غیب دسنا بھی ہے یا نہیں، اطلاع دینا بھی ہے۔ فرمایا الا من ارتضی من رسول، فرمایا کائنات والیو رسولاں وچوں جنوں میں مرتضی بنا لوا، جنوں میں چن لوا، انہوں علم غیب تے اطلاع بھی دے دینا وا۔ اچھی بولو۔ ہوں میرا سوال ہے دسو ساڈے سرکار چنے ہوئے رسول ہیں کہ نہیں؟ ساری سرکار چنے ہوئے رسول ہیں کہ نہیں؟ ایک آیت کریمہ اور سن لو فی الحال حضرت مصرا پڑھیے۔ رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا وما کان اللہ لیطلعکم علی غیبہ احدا، فرمایا اللہ کائنات کے اندر کسے نو بھی اپنے غیب دے اوتے اطلاع نہیں دیندا، اپنا غیب کسے دے ظاہر نہیں کردا۔ فرمایا اللہ رسولاں وچوں جنوں چاہندا ہے اس تے اپنا غیب ظاہر کر دیندا ہے۔ بولو اس تے اللہ اپنا غیب ظاہر کر دیندا ہے۔ رب العالمین نے فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ يَجْتَبِي مِن رُّسُلِهِ مَن يَشَاءُ، پہلی آیت جنوں رب مرتضی بنا لوے، یہ وچ رب جنوں مجتبی بنا لوے، جنوں رب پسند کر لوے۔ ہن میرا سوال ہے کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے پسند کیتا یا نہیں کیتا؟ سرکار نے ایویں تے نہیں نہ فرمایا اے میرے غلاموں میرے صحابہ، ہر نبی دا مقام اعلی ہے، ہر رسول دا مقام اعلی ہے، پر فرمایا صحابہ خبردار توجہ نہ سن لو جی آقا فرماؤ، فرمایا اللہ وانا حبیب اللہ، فرمایا میرے ول ویکھو میں مصطفیٰ اللہ دا حبیب بن کے آیا وا۔ جڑے خلیل نے انہاں نو علم ملیا ہے، اللہ دا قرآن گواہ ہے، نوح نجی اللہ نے انہاں دے علم تے اللہ دا قرآن گواہ ہے، حضرت آدم علیہ السلام دے علم تے وعلم آدم الاسماء کلہا، اللہ دا قرآن گواہ ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دے علم دے اللہ دا قرآن گواہ ہے۔ عیسیٰ علیہ السلام کی فرماندے نے فرمایا بنی اسرائیل والیو وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُم، جو کھا کے آئے ہو ٹھڈاں چ رکھ کے لے آندا جے میں او بھی تانوں دس دینا وا، جو پیشاں گھراں چ جمع کر کے آئے ہو میں عیسیٰ تانوں او دی بھی خبر دے دینا۔ ہن ساڈے واسطے تے پیٹ والا معاملہ بھی غیب، لیکن نبی واسطے غیب کوئی نہیں جے۔ اللہ جنوں اطلاع دے نبی واسطے غیب کوئی نہیں۔ تے عیسیٰ علیہ السلام فرماندے نے میں جاننا جو پیٹاں ہی کھا کے آئے ہو تے جو گھراں ہی ذخیرہ کر کے آئے ہو میں تانوں خبر دینا ہوگی۔ پر سوال ہے جنہوں نوح علیہ السلام دا علم اللہ قرآن میں بیان کردا ہے بیا، خضر علیہ السلام دا علم اللہ قرآن میں بیان کردا ہے بیا، حضرت عیسیٰ علیہ السلام دا علم دا ذکر اللہ قرآن میں کردا ہے بیا، جناب ابراہیم جد الانبیاء خلیل اللہ علیہ السلام دا علم دا ذکر اللہ قرآن میں کردا ہے بیا۔ پھر اعلیٰ حضرت سچی فرمایا ہے نا، فرمایا لوگوں سمجھ دے کیوں نہیں، وہ بھی نبی نے، ساڈی سرکار بھی نبی نے، وہ بھی رسول نے، ساڈی سرکار بھی رسول نے، پر کنا فرق ہے ملک کونین۔ ہائے ہائے
ذوق؟ بولو ہے ذوق اعلی حضرت کا کلام؟ فرماندے نے ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، پر تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی۔ بازو ذرا کھڑے کر لو، فضا وچ لہرا لو، سرکار دی عظمت دا اعلان کر لو۔ سب سے اولا او اعلی ہمارا نبی، سب سے اولا او اعلی ہمارا نبی، سب سے اولا او اعلی ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، ہمارا نبی، سب سے اولا او اعلی۔ میرے امام نے عقیدہ وہ عطا کیتا ہے جدی سپورٹ اللہ دا قرآن کردہ ہے بیا، جدی سپورٹ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان کردہ ہے بیا۔ آپ فرمان دینے ہر نبی دا علم بڑھایا لائے پر خلق سے اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ۔ ٹھہر جو دعا کر دینا وا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیڑا نوجوان تھوڑا ذکر سینے دا زور لاگ نیرا ٹوپیاں نہ چلی آؤ بھی گرمی لگ دی ہے، میرے نہ بہت ہی نہیں تمہیں لگ دی کرے۔ میں بھی روزہ رکھیا الحمدللہ اللہ دی توفیق نال، تقریر میں ہی کرنا پیا، زور بھی میرا لگتا پیا، پسینہ بھی میرے نکلتا پیا، پر ایک ایک قطرے دا مل پینا رب العالمین دی بارگاہ وچ موتی سمجھ کے شان کریمی نے چن لیے، قطرے جو گرے تھے میرے ارکے انفعال کے، رب نو یہی گل چنگی لگنی ہے کہ میرے محبوب دے ذکر وچ دا پسینہ نکلیا۔ فرشتیو پسینے دا بھی حساب کرو، نکلیا کدوں ہے؟ تو کوئی گل نہیں ہے، جے ذکر کر دیا موت آ گئی تو کوئی ٹینشن والی گل نہیں۔ تسی اونج آکھو نا بھی یا اللہ روزیاں ہی مریے تو ضروری ہے روزیاں ہی مرنا، تو میں نہ ذکر مصطفیٰ کر دیا موت آوے روزیاں وچ آوے، مرنا تو ہے یہ کہڑا اتنے بہ رہنا۔ صحیح گل جی، روزیاں وچ موت آوے، جمعے دا دن ہوئے، سبحان اللہ، تو کچھ نہیں ہون لگا، شیر پڑھ دیا کوئی نہیں مرن لگا انشاءاللہ۔ تو مسجد دی فضا گونجے سونیا، اج راتی سون تراویاں پڑھ کے قرآن دی تلاوت کر کے تواڈے تے درود و سلام پڑھ دے، سون تے تواڈا دیدار نصیب ہو۔ پڑھیے مل کے ذرا سارے مل کے، سب سے اولا او اعلی ہمارا نبی، سب سے اولا او اعلی ہمارا نبی، سب سے اولا او اعلی۔ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ ایسے موقع دے اگلا مصرع کے فرمان دینے، سارے اونچوں سے اونچا سمجھیے جسے، سارے اونچوں سے اونچا سمجھیے جسے، اے اس اونچے سے اونچا ہمارا نبی، اے اس اونچے سے اونچا ہمارا نبی، سب سے اولا نبی، سب سے اولا۔ پڑھو
میرے آقا دیو غلاموں چپ نہ رہو، سب سے اولا او آلہ ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، ہمارا نبی سب سے بالا او والا۔ آؤ میں حدیث پیش کر دیں، میں 2 آیتاں پیش کی دیاں نے، میں تیسری آیت کریمہ پیش کر دیا۔ رب العالمین نے فرمایا وَمَا هُوَ عَلَى الْغَيْبِ بِضَنِينٍ، فرمایا میرا نبی غیب دسن تے بخیل نہیں۔ میرا نبی غیب دسن تے بخیل نہیں، دسدا ہوئے جنوں علم ہوئے۔ رب آندا بخیل نہیں تے مولوی آندا ہے ہی کوئی نہیں، ہے ہی کوئی نہیں۔ میں کہا تیری نہیں مننی، اللہ دا قرآن مننا ہے۔ کنی آیتاں ہو گئی ہیں بولو، اے نہ کو آکے بھی قرآن نہیں سو پڑھیا۔ تیسری آیت میں پیش کر دی، چوتھی سن لو۔ رب العالمین نے فرمایا تِلْکَ مِنْ أَنْبَاءِ الْغَيْبِ نُوحِیہا إِلَيْکَ، اے ماساک دے کاجل والیا، اے غیب دیاں خبران نے جیڑیاں اسی تیرے وال کل دے رہنے۔ ہائے ہائے، شیر سنا دی تشریف رکھ۔ اے دے نال رلدی ملدی آیت کریمہ، اے دے وچ تلکا، او دے وچ ذالکا، ذالکا مذکر واسطے، تلکا مؤنث واسطے۔ رب نے فرمایا ذالکا من انباء الغیب نوحیہ الیک، اے غیب دیاں خبران مدینے والیا جڑیاں اسی تیرے ول وحی کر دے رہنے۔ تے 6ویں آیت کریمہ سن لو، رب العالمین نے فرمایا الرحمن علم القرآن، اچھی بولو، الرحمن علم القرآن۔ رب اپنا تعارف ارشاد فرماندا ہے، فرمایا پوچھ دیو رحمان کون ہے؟ ہاں یا اللہ کون ہے رحمان؟ فرمایا رحمان ہوے جن نے اپنے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو قرآن سکھا دیتا ہے۔ جیڑے علم غیب دے منکر نے جو انہوں نے پوچھو کائنات دا ایک علم دسو جڑا قرآن وچ نہ ہوئے۔ ہن تسی نام ہی بولو تو کی گل کر، تقریر غلط ہے میری؟ تواڈے بولو نا تقریر تھوڑی ہونی، یہ دلائل نال ہونی ہے۔ بول سڑو سبحان اللہ، بولو سبحان اللہ، اور اچھی بولو سبحان اللہ۔ کوئی کائنات دا ایک علم جو قرآن میں نہ ہو وہ علم ہے ہی نہیں جو قرآن میں نہیں ہے۔ ایسا علم کائنات میں علم ہے ہی نہیں جو قرآن میں نہ ہو۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے قرآن میں چینہ کل موجود ہے کہ بندہ سوچ ہی نہیں سکتا، فرماندے نے میرے اونٹ دی رسی گم ہو جائے نا، میرے اونٹ دی رسی گم ہو جائے تے فرمایا مینوں کسی کو پوچھ کے لبن دی لوڑ نہیں، میں قرآن کو پوچھ کے لب لینا۔ صدقے جاواں تھوڑی ٹھنڈی سبحان اللہ، تو اچھی بولو سبحان اللہ۔ گل پڑھنی ہوئے تو امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تفسیر الاتقان فی علوم القرآن اس کے اندر موجود ہے، اور تفسیر المانی امام سید محمود علوسی بغدادی رحمۃ اللہ علیہ موجود ہے۔ حضرت عبداللہ بن عباس مفسر قرآن حبر الامہ جنہ واسطے نبی کریم ساتھ اٹھا کے دعا کی تھی، یا اللہ میرے عبداللہ بن عباس نو قرآن دا علم عطا فرما دے۔ اینا رب نے علم عطا کیتا، فرماندے نے میرے اونٹ دی رسی گم ہو جائے تے میں قرآن پڑھ کے رسی بھی تلاش کر لینا۔ قرآن میں ہر شے دا علم اللہ دا قرآن فرماندا نہیں تے بیان لکل شیء تفصیل لکل شیء لا رطب ولا یابس الا فی کتاب مبین، کوئی خشک شے ایسی نہیں، کوئی تر شے ایسی نہیں جدا ذکر اسا قرآن وچ نہیں کر دیتا۔ مسلمان بھائیو ہر شے دا ذکر قرآن وچ، قرآن میرے تیرے آقا دے سینے وچ ثابت ہویا، نور جمال یہ تمہیں بھی ثابت ہو گیا، یہ ہمیں بھی ثابت ہو گیا۔ باہر والے وہ
ساری کائنات کا علم مصطفیٰ کے سینے میں، ساری کائنات کا یا رسول اللہ حق چاہ رہے یا کل علم فی القرآن والقرآن فی صدر المصطفیٰ صلی اللہ علیہ وسلم فثبت بذالک کل علم فی صدر المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ہر شے کا علم قرآن میں، قرآن میرے آقا کے سینہ انور میں ثابت ہوا کہ ساری کائنات کے علم ہی سرکار کے سینے میں موجود ہے۔ کہ ایڈا ہوندہ نا علم کوئی نہیں، علم کوئی نہیں، رب کعبہ دی قسم وتیرہ منافقاں دا ہوندا سرکار دے دور وچ سرکار دے علم تے اعتراض کرنا، یہ انہاں دا وتیرہ سی، حوالہ میں پیش کر دینا۔ جو منافق ہوگا وہ سرکار کے علم پہ اعتراض کرے گا، جو مومن ہوگا وہ کہے گا علم ہے، اللہ نے علم دیا ہے۔ جو مومن ہوگا تو جدہ علم غیب دی گل سن کے چہرے دا جغرافیہ بدل جائے سمجھو منافق کے مومن نہیں ہو، چونکہ مومن ہوندہ ذکر مصطفیٰ سن کے چہرہ گلاب دے پھول دی طرح چمک اٹھتا ہے۔ حوالہ میں پیش کر دیں، تفسیر خازن امام علاؤالدین خازن رحمت اللہ عنہ بھی لکھی ہے، تفسیر مزری شریف قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ عنہ بھی لکھی ہے، اور تفسیر بغوی معالم التنزیل امام محی السنہ بغوی رحمت اللہ عنہ بھی لکھی ہے۔ اب تینوں وچوں میں لگا حوالہ پیش کر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم امام سدئی رحمت اللہ فرماندے نے، مفسر قرآن فرماندے نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ نو پتہ کی آکھیا، فرمایا کہ جننے مومن نے نا جڑے قیامت تک آنے نے او تے جننے کافر جمنے نے سارے دیاں شکلاں میرے تے پیش کی دیا گئی نے۔ سرکار نے فرمایا میں جاننا کون کون مومن ہوئے گا، نہیں میں جاننا کون کون مومن ہوئے گا، میں جاننا کون کون کافر ہوئے گا، جڑے کافر نے میں انہوں نے بھی جاننا، جڑے مومن نے میں انہوں نے بھی جاننا۔ جدو سرکار نے گل کی نا وہ جڑے منافق رہندے سن نا صحابہ دے منافق جڑے سن لوگ انہاں آکھنا نکرے بہ کے مسیح تے گلاں کرن لگ پے، آندے نے ویکھو گل سنو انہاں دی، آندے نے میں مومناں نوں بھی جاننا، میں منافقاں نوں بھی جاننا، میں کافراں نوں بھی جاننا، پر ویکھو جے جان دے ہون تے اسی بیچی ہیں نا۔ منافق آکھن لگے سانوں نہیں جان دے، ویکھ لے انہاں دی گل، سانوں نہیں جان دے، سان نہیں جان دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پتہ لگ گیا کافراں دی گل دا، انہاں منافقاں دی گل دا، سرکار ممبر تے کھلو گئے، اپنے ممبر شریف تے تشریف لے آئے، سرکار نے اعلان فرمایا کہ کچھ لوگ آندے نے پے کہ میں انہاں نو نہیں جانتا۔ سرکار نے فرمایا اس قوم کا کیا حال ہوگا جو میرے علم پہ تان کرتی ہے، میرے علم پہ اعتراض کرتی ہے۔ آج میں ممبر پہ کھڑا ہوں، قیامت تک آنے والا جو واقعہ ہے وہ آج جو پوچھنا ہے میں مصطفیٰ سے پوچھ لوں، جو پوچھنا ہے پوچھو۔ فرمایا میں نہیں جانتا، میں جاننا، پوچھ لو جو پوچھنا جے پوچھ لو۔ ایک صحابی کھڑے ہو گئے، انہوں نے نسب اتے لوگ تان کرتے سن کہ یہ حلال زیادہ نہیں حرام زیادہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پوچھتے نے سونیا من ابی، حضور دسو میرے ابو جی کون ہے، حضور دسو میرے ابو جی کون ہے۔ سرکار نے فرمایا ابو کا حذافہ، تیرا باپ حذافہ ہے۔ ان کا نام تھا عبداللہ بن حذافہ، ان کے لوگ نسب پہ لوگ تان کرتے تھے، تو سرکار نے فرمایا تیرا باپ وہی ہے جس کا نام تیرے نام کے ساتھ لکھا جاتا ہے، ابو کا حذافہ، تیرا باپ حذافہ ہے۔ ہن میں تانوں پوچھنا، سیانے بیٹھے ہو، ماں تو علاوہ کون ہے جڑا دسے دا باپ کون ہے؟ وہ شیر مار دیو، دسو مینوں، سوچو
کون ہے جو ماں کے علاوہ بتائے یہ نطفہ کس کا ہے، یہ حلال زادہ یا حرام زادہ؟ یہ ماں جانتی ہے۔ آج تک سائنس نے کوئی آلہ ایجاد نہیں کیا جو حلال زادہ ہونے پہ اور حرام زادہ ہونے پہ مورے تصدیق ثبت کر سکے۔ اور جڑا سائنس مصطفیٰ دے قدمہ دی خیرات مانگ کے پھر سائنس مارکیٹ میں چاہتی ہے، سرکار نو اللہ نے علم عطا کیتا ہے، سرکار لوگاں دے پاپا نو بھی جان دے نے۔ ماں کے علاوہ تو کوئی نہیں بتا سکتا۔ سرکار نے فرمایا ابو کا حذافہ، تیرا باپ حذافہ ہے۔ بولو بولو، تیرا باپ ہے حذافہ ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ ویکھیا سرکار جلال وچ نے، چہرہ انور سرخ ہے تے آپ دا معافی منگن دا طریقہ پتہ کی ہوندا سی؟ گوڈے نیویں لا کے زمین تے اس طرح اپنے رانا اتے ہاتھ انج کر لینے۔ سرکار دی حضرت عمر دا طریقہ سی معافی منگن دا، انج کر لینا، سونیا اسی رب دے رب ہون تے راضی ہیں، اسی قرآن دے امام ہون تے راضی ہیں، اسلام دے دین ہون تے راضی ہیں تے تواڈے نبی ہون تے راضی ہیں، سونیا سانو معاف کر دیو، سونیا سانو معاف کر دیو۔ سرکار دا جلال پھر حضرت عمر دے انج کرنا نا ختم ہو جانا، چہرہ انور اپنی اصل حالت میں آ جانا، جلال ختم ہو جانا، حضور سانو معاف کر دیو۔ سرکار نے فرمایا اس قوم کا کیا حال ہوگا جو میرے علم پہ اعتراض کرتی ہے؟ وہ کون سی قوم تھی؟ منافقوں کی قوم۔ آج بھی اعتراض کرتی ہے، اس وقت بھی اعتراض کرتے تھے، لیکن جو مومن ہے وہ دھیان دینے ساری سرکار ورگا کوئی بھی نہیں۔ بولو ساری سرکار ورگا۔ بھائی شریف صاحب آگے نے موقع تے ترجمہ کر آندے نے ساڈا مصرا پڑھ دیو، کنے جمعے ہوئے نے پڑھیا نہیں گیا، انہاں نوں کی پتا ہوے تساں اج او ساڈا محبوب نہیں ڈٹھا، او جنوں ویکھ کے چن شرماوے تے ادھی راتی او دن چڑھ آوے تے جدوں مکھ تو پردہ ہٹاوے تے بجلی ڈردی او چمی گر نہ مارے۔ ہے ذوق کدا کدا ذوق ہے ماشاءاللہ، جدا ہے سب مل کے پڑھیے، بجلی ڈردی چمی چمکنا مارے چمکنا وہ چمی گرنا مارے وہ کتے بے ادبی نہ ہو جاوے تے جدوں یا کھولے وہ والے زلفاں دے ول زلفاں دے ول زلفاں دے ول زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے تے آندے نے جدوں یو جاوے سیر چمندی تے سارا گلشن شیش نواوے تے توبہ توبہ ایڈا حسن ماہی دار وہ جدی چالے جاوے تے آزم اے دو سونا ماہی او سانو کدرے آئے آئے علم دے سارے کو ہے پر ساری سرکار ورگا کو لے آؤ تے صحیح ساری سرکار ورگا کو لے آؤ تے صحیح اللہ اکبر 5 آیتاں قرآن پاک دیا 6 آیتاں میں پیش کیتیاں
بہترین نکات تھوڑے سامنے پیش کیتے ہیں. ہوں لگا ایک حدیث میں پڑھ دیتی ہے منافقاں والی جڑی ضروری سی. ہوں میں دوسری حدیث لگا پڑھن. کتاب دا نام ہے ترمذی شریف. کیڑی شریف؟ بولو بولو کیڑی شریف؟ ترمذی شریف. ایڑیاں نویاں آ رہی ہیں انہاں وچوں حدیث بیلیاں نے کڈ چھڑی تے جڑیاں ساڈے کول نے، کیونکہ یہ چور ہے نا، ہم کھوجی ہیں. یہ ٹورا ٹوری رکھنے لبدیا رہی ہے پھر کتنے دو نمبری کی گئی ہے. یہ حدیث معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ہے. اور مزے کی گل یہ کہ امام ترمذی رحمت اللہ علیہ حدیث لکھ کے کہ پتہ کی فرماندے نے، میں اس حدیث کے بارے چ امام بخاری کو پوچھیا کہ حدیث صحیح ہے کہ نہیں. فقالا، امام بخاری فرمایا ھذا حدیث حسن صحیح. ہاں امام بخاری فرماتے ہیں حدیث صحیح ہے. ہوں سن لو حدیث کی ہے. توجہ بھائی توجہ. امام میری طرف نہیں کرنا اس کو. امام ترمذی رحمت اللہ علیہ فرماندے نے کہ حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے والی یمن بنا کے کلیا سی. اے معاذ بن جبل خود راوی ہے. فرماندے نے فجر دی نماز پڑھان واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد تے ذرا تھوڑا جا لیٹ آئے. بولو سرکار تھوڑا جا لیٹ تشریف لے آئے. تے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نو نماز پڑھن تو بعد پوچھیا بھی سونے اتنا لیٹ کیوں آج آئے ہو؟ اسلام پھیر دے سورج اگدا پیا، حضور اینی تاخیر؟ حضور وہی آ رہی سی یا کوئی ہور اہم معاملہ سی؟ فرمایا میرے غلاموں کی پوچھتے ہو، میں حجرے وہی سا نا پھر رأیت ربی فی احسن سورہ، میں اپنے رب نو ویکھیا میرا رب بڑا ہی سونا ہے. ہائے ہائے ہائے، میں اپنے رب نو ویکھیا میرا رب، میں اپنے رب نو حسین صورت وچ ویکھیا ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر کی ہویا ہے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر یہ ہویا ہے رب نے میں نے پوچھیا فیما یختصم المال اولالا، اے سونیا مالا اولالا دے فرشتے کیڑی گل دے اندر جھگڑا کر دینے پے، بحث کر دینے پے، تکرار کر دینے پے. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں عرض کیتا یا رب العالمین تو بہتر جاننا ہے. آقا فرمانے جدوں میں اپنے علم دی نفی اللہ دے علم دے سامنے کیتی ہے، اللہ نے اپنی شان فوادا یادہ بینک کتفیا، اللہ نے اپنی شان اپنا دست اقدس میرے دوواں کندیاں دے درمیان رکھیا ہے. ہائے ہائے ہائے، میرے دوواں کندیاں دے درمیان رکھے آئے. حضور پھر کیوں یا فرمایا فوجدت بردا انامل ہی بین صدیہ، اللہ دے دستے اقدس دے انگلاں دے پوٹیاں دی ٹھنڈک میں اپنا دوواں چھاتیاں دے درمیان محسوس کیتی ہے. حضور پھر کیوں یا فرمایا ہونا کی ہے فتجلا لی کلو شیء وعرفت، ہر شے میرے تے روشن ہو گئی ہے، ہر شے میرے تے روشن ہو گئی ہے، کوئی شے چھپی رہی نہیں. پھر ذہن میں سوال آ سکتا ہے روشن ہو گئی ہے صرف روشن ہی ہو گئی ہے؟ نہ فرمایا نا روشن بھی ہو گئی ہے، میں ہر شے نو پہچان بھی لیا ہے. اللہ ہر شے میرے تے روشن بھی ہو گئی ہے، ہر شے نو پہچان بھی لیا ہے. علم غیب دے منکر ہر شے وچوں کسی شے نو باہر کڈن. نبی اندر میں ہر شے ہی پہچان لئیے، ہر شے ہی روشن ہو گئی. شے وچ آوی ہے، شے وچ آوی ہے، شے وچ آوی ہے، شے وچ آوی ہے، شے وچ ایوی ہے، ایوی ہے، ممبر بھی ہے، گدی بھی ہے، مائک بھی ہے، تاراں بھی نے، ایک کیمرہ بھی ہے، ایک پکھے بھی نے، ہر شے وچ نے. ادوں پکھے نہیں سن سونیا تانوں کیویں پتہ لگا ہے؟ فرمایا روشن بھی ہو گئے، میں ویکھ بھی لے تے پہچان بھی لے کہ پکھے نے. جنہیں نہیں مننا دی اپنی مرضی ہے، پر رضوی دا نظریہ سن لو. او میرے نبی دی زبان ساڈے واسطے، قرآن میرے نبی دی
رہو دیوانے ہو، اللہ تانوں خوشیاں نصیب کرے۔ ملک دے طول و عرض دے اندر تقریر کرن واسطے جدوں جائیدا ہے لوگ آندے نے اوندی کر جویں بغدادی مسجد وچ کرنا ہے، میں اگوں یہ جواب دینا ایتھے بغدادی مسجد لے آؤ، او مجمع لے آؤ، او ماحول لے آؤ، پھر میں اس طرح دی تقریر کراں گا۔ او میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، میرے نبی دی وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، او میرے نبی دی قرآن، میرے نبی دی ساڈے واسطے قرآن، ساڈے واسطے قرآن، او میرے نبی دی منانا مقصد نہیں، گل سنانا حوالہ بخانا مقصد ہے۔ غلط ہوئے ذمہ داری ہے، نہ منے جائے جنم، پر ساڑی گل ہے میرے نبی دی زبان ساڑے واسطے قرآن، میرے نبی دی میرے نبی دی زبان ساڑے واسطے قرآن، او سانو کسے ہور دا کلام چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا کلام ہی نہیں، کسے ہور دا چنگا لگدا ہی نہیں، او ہے کسے ہور دا کلام۔ آخری حدیث پیش کر کے معروضات نو سمیٹنا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے حوالے سن لو کتاباں دے، 11 حوالے 11ویں آیت دے نام تے میرے ذہن دے اندر محفوظ نے۔ میں پنجتن پاک دے نام دے صرف 5 حوالے لگا پیش کرن۔ کتاب دا نام حلیۃ الاولیاء، امام ابو نعیم اصفہانی رحمۃ اللہ علیہ۔ ایک حوالہ نمبر 2 المواہب الدنیا امام قسطلانی شارح بخاری رحمۃ اللہ علیہ، حوالہ نمبر 3 زرقانی شریف امام عبدالباقی زرقانی رحمۃ اللہ علیہ، حوالہ نمبر 4 کتاب الفتن امام نعیم بن حماد امام بخاری رحمۃ اللہ علیہ دے شیخ اور استاد، انہاں دی کتاب دی حدیث نمبر 3 آئی ہے جڑی میں لگاواں پیش کرن۔ حوالہ نمبر 5 تقریب البغیہ بترتیب احادیث الحلیہ امام نور الدین حیثمی رحمۃ اللہ علیہ 5 حوالے پیش کیتے نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ راوی نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ فرمایا ان اللہ قد رفع لی الدنیا فانا انظر الیہا والی ما ہوا کائن فیہا الی یوم القیامت کانما انظر الی کفی ہذہ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تحقیق بے شک اللہ نے ساری دنیا میرے سامنے کیتی ہے، میں دنیا وال وینا وا پیا تے ویندا رواں گا۔ ٹائم نہ چلا ہر جمعے آن لگے کالا بکرا دیا کرے کہ فرمایا میں دنیا وال وینا وا پیا تے ویندا رواں گا۔ انظرو سیگا مضارع دا ہے، زمانہ حال بھی موجود ہے، آن والا زمانہ بھی موجود ہے۔ فرمایا میں اج بھی وینا وا پیا تے ویندا رواں گا۔ صرف ایتھے ہی بس نہیں فرمایا قیامت تک جو اس دنیا وچ ہونا ہے میں اونوں وی اج وینا وا پیا تے ویندا رواں گا۔ صحابہ عرض کر دنے آقا کیویں ویندے ہو پے، کس طرح ویندے رہو گے؟ فرمایا کانما انظر الی کفی ہذہ، صحابہ جویں میں اج مصطفیٰ اپنے ہاتھ دی ہتھیلی نو وینا وا پیا، یعنی ساری دنیا میرے سامنے انج جویں ہتھیلی ہوندی ہے، ہائے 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 جویں او بولو جویں ہتھیلی ہوندی ہے۔ اللہ حضرت عظیم البرکت رحمت اللہ تعالی علیہ ایویں تے نہیں فرماندے تو دانا ما کانا اور ما یکون
ہے تو دانائے ما کانا اور ما یکون ہے تو دانائے ما کانا اور ما یکون ہے پر مگر بے خبر دیکھتے ہیں مگر بے خبر دیکھتے ہیں دا مطلب ہے سونیا جڑا آپ بے خبر ہے وہ توانوں بھی بے خبر ہی سمجھدا ہے تے جڑا آپ علم والا ہے وہ آندا ہے میرے مصطفیٰ تے علم غیب دے بوئے رب نے کھول دی انشاءاللہ میری زندگی رہی انشاءاللہ زندگی رہی تو میں 2-3 جمعے انشاءاللہ کچھ بھی نہیں بیان ہویا اور ڈھیر لگا حدیثاں دا میں انشاءاللہ عید تو بعد انشاءاللہ 2-3 جمعے رکھاں گے علم غیب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پھر اعتراضاں دے جواب بھی ہوں گے انشاءاللہ اللہ حاضر قبول فرمائے وما علینا الا البلاغ المبین حضرات یہ ایک اعلان سماعت فرما لیں آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے